ماشاءاللہ جی، آلو بخارے دی وی آمد ہو۔ ماشاءاللہ جی، ایہہ انار خرید، میں تاں دوسری واری ناریل دا وی شوقین۔ ماشاءاللہ جی، فالسہ کل وی تہانوں چنگا ستھرا جیہڑا امرود ہے۔ ٹھیک ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ ہے کہ اج بدھ دا دن ہے تے 30 تاریخ ہے۔ اج ہن تہانوں اسی پچھاواں گے کہ جیہڑے دھڑیاں دے حساب نال ویچدے پئے نیں، کلو دے حساب نال ویچ رہے نیں، اوہناں نال وی ذرا گفتگو کراں گے، گل بات کراں گے۔ تے مہربانی کیتا کرو، اگر تہانوں ایتھے نہ پتہ لگے تے تسی اسلم گرین لائف تے چلے گیا کرو، اوہ وی میرا چینل ہے۔ دوسری گل ایہہ کہ لائک سبسکرائب ضرور کر دتا کرو، اچھی لگے ویڈیو تے شیئر وی کر دتا کرو، مہربانی۔ تے کلو آلیاں کولوں پچھاں گے، کلو آلیاں دا کی ریٹ ہے یا دوسریاں دا کی ریٹ۔ السلام علیکم لالا، کی ریٹ؟ کلو کنے دا ویچ رہے ہو؟ اچھا، 10 کلو دا کی ریٹ ہے؟ کلو 60 روپے۔ تے 300 نوں دھڑی، 300 نوں دھڑی، 60 روپے کلو، ٹھیک ہے نا؟ ایتھے اک دوئے توں ودھ توں ودھ جیہڑا نا چیز پئی ہے۔ حاجی صاحب، کی ریٹ دھڑی دے رہے؟ 400 دی دھڑی، کیونکہ ایہہ جالی والا ہے، ایہہ جالی والا خربوزہ ہوندا ہے، ایہہ مٹھا ہوندا ہے تھوڑا جیہا۔ اگے پستے the rate پچھیے۔ حاجی، پستہ کی ریٹ دھڑی دے رہے ہیں؟ کنے دھڑی؟ 250 دی۔ 250 دی دھڑی، 50 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ اگے انشاءاللہ ہور ذرا تہانوں دوانے آلے لے چلیے کہ دوانے، تہانوں پتہ VIP ایتھے دوانے ملدے نیں۔ سپیشل بندہ بیٹھا ہویا کہ جیہڑا VIP دوانا ویچدا ہے۔ گھٹ توں گھٹ 14 توں 15 کلو، 14-15 کلو توں وزن گھٹ نہیں ہے۔ بھائی آیا سی تہاڈا نا ٹرک دا، میں اوہدے کول 600 دے فڑایا، میں 500 دے لیا۔ بھائی اسلم دا۔ مہربانی یار، مہربانی۔ گھنٹہ لبھدا رہیا۔ اچھا سر جی، کی ریٹ ایندا ہے؟ 15 کلو وزن ہے۔ ایہہ سر جی 700 دا۔ اگر 15 کلو وزن ہووے، 700۔ 50 روپے پے گئے۔ 50 کو روپے پے گئے۔ ٹھیک ہو گیا نا، 50 روپے، یعنی کہ ایہہ ایتھے پیندا ہے۔ لیکن ایہہ شوقین، ایہہ تاں چھوٹا چکیا نے، اوہ تاں وڈا چکو نا۔ ایہہ تاں چھوٹا چکیا نے اوہدے نال۔ ایہہ ویکھا، پتہ لگیا نا، کم سے کم 16-17 کلو وزن ہے۔ 16، ایہہ ہوئی اوہی ریٹ۔ اچھا، اوہدا کی ہے؟ اوہ تھوڑا چھوٹا ہے۔ اوہ 400 دا۔ 400 دا۔ اوہ جیہڑا، 300 دا۔ ایہہ 300 دا ہو گیا۔ دیکھو جی، ایہہ 300 دا، ایہہ 350 دا، ایہہ 500 دا، اوہ اگے 250 دا، یعنی کہ مختلف ریٹ اوہناں نے لا کے رکھے ہوندے۔ اوہنے صرف ایہہ شوقیناں والا مال رکھا ہوندا ہے۔ جیہڑے شوقین لوک ہن نا، اوہ ذرا آندے نیں اوہدے کول، ویکھدے نیں، ویڈیو ویکھدے نیں، اوہ آندے نیں، آ کے اوہدے کول لے جاندے نیں۔ لیکن فیر اوہناں نال پیار وی کردا ہے۔ اوہ کہہ رہے سن کہ کئی بندے آئے سی تے میں اوہناں نوں کہیا سی، 500 رکھ لیا۔ مہربانی سر، بڑی مہربانی۔ باقی تسی ویکھو، مال تہانوں دکھائیے ذرا۔ چنگا مال the rate چنگا ہوندا ہے، لیکن منہ پیار وی جیہڑا نا ضرور کرنا ہوندا ہے۔ شوقین آندے نیں لوک، شوقین آ کے خریددے نیں، دوسرا نہیں ایہنوں آندا۔ اج گھٹ توں گھٹ وی 80-90 گڈی ہے، 80-90 گڈی دوانے دی ہے۔ تسی ایہہ حساب لا لو کہ اج دوانے تے رش۔ 90، 95، 100، 100 تھلے لا، 100، 2000، کتنا دے؟ 2000۔ ماشاءاللہ جی، آلو بخارے دی وی آمد ہو گئی، آلو بخارے دی وی آمد ہو گئی۔ یعنی کہ ایہہ تھوڑا جیہا کچا ہے، ایہنوں لوچا سدیا جاندا، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ آلو بخارا وی انشاءاللہ جیہڑا نا منڈی وچ آ گیا ہویا ہے۔ اچھا، دوسری گل، تہانوں پتہ ہے کہ معدے واسطے تے جگر واسطے بہت اچھی چیز ہوندی ہے، ٹھیک ہے نا؟ تے اج آمد ہو گئی، ایہدی پہلی آمد ہو گئی۔ اجے فی الحال تھوڑا لوچا ٹائپ آ رہیا، تھوڑا جیہا کچا ہووے تے فیر ایہنوں سدے نیں لوچا، اگر ایہہ فل پکیا ہووے تے فیر ایہہ ہوندا ہے آلو بخارا۔ لالا، کنے دی ٹوکری؟ ہیں؟ ٹوکری ہیگی اے 3500 دی۔ 35؟ نہیں نہیں، ایہہ والی چٹی دی 35 دی کہ ایہہ کالے دی؟ کالے دی۔ کالے دی تے چٹا؟ چٹا 2500۔ 2500۔ ٹھیک ہو گیا۔ بولی مار، بولی مار، بولی۔ چلو، 100، 10، 20، 30، 40، 54، 60، 70، 80، 90، 2/10، 2/20، 2/30، 2/40، 2/40، 2/40، 2/50، 2/50، 2/50۔ 300، 350، 350، 400، 400، 450، 450، 450، 450، 450۔ دیکھو جی، ایہہ 7-7، 8 کلو دا دانا اے، 450 دا وکیا۔ بھائی نے چکیا دانا۔ 50 روپے the average پے گیا خرچے توں۔ ہاں جی، 50 روپے۔ 50 روپے خرچے توں علاوہ پے گیا۔ خرچہ پا کے 55-60 روپے پے جانا۔ لیکن دوانا وی تے۔ تے بھائی جان، ریٹ کی تے ویکھو نا، بازار وی دکان تے لگنا، جیہڑے عام لوک لجا رہے نا، اوہ تے جیہڑا 20، 25، 30 روپے پے رہے نیں، لیکن اوہناں نے دکان۔ ماشاءاللہ جی، اج کل جیہڑے نا امرود بہت مہنگا اے، بہت مہنگا امرود اے، کیونکہ امرود بڑا گھٹ گیا اے۔ امرود the rate we تسی دیکھو تے تسی حیران ہو جاؤ۔ چنگا ستھرا جیہڑا امرود اے نا، کم سے کم 1000 روپے دھڑی اے، 1000 روپے دھڑی اے امرود، ٹھیک اے نا، یعنی کہ 200 روپے تے پیا۔ سر، فیر مال وی تے مال تاں اوہ پیا اے نا، جیندا ناں اے، سدھا 1000 دا نوٹ ہووے۔ ماشاءاللہ جی، فالسہ کل وی تہانوں ریٹ دسیا سی، اج نویں روزانہ دے روزانہ جیہڑا نا ریٹ the تہانوں دسی دا کہ اج کی ریٹ وک رہیا اے، اج کی ریٹ وک رہیا اے، ٹھیک اے نا؟ اج وی پتہ کراں گے کہ اج the rate کی، کی ریٹ اج چل رہیا اے، کی ریٹ چل رہیا اے؟ ہیں؟ 1600، 1600 روپے دھڑی جیہڑا نا، 1600، 1700، یعنی کہ ایہہ دھڑی اج وک رہیا اے۔ کل 2000 سی، اج 1600، کیونکہ تہانوں پتہ کہ اج جیہڑا نا ہیگا دوسرا بدھ ہیگا، بدھ دی وجہ توں جیہڑا نا فیر اج گاہک وی جیہڑا نا ماشاءاللہ فروٹ منڈی آنے تاں ٹھیک گاہک ہیگا، لیکن جیہڑا نا دوسرا سبز منڈی اوہدے گھٹ ہیگا گاہک، اوہدے گاہک گھٹ ہیگا۔ کیونکہ کل گڈیاں جیہڑیاں ہیگیاں سی، تن چار گڈیاں سی، اج دو گڈیاں آئیاں ٹوٹل، دو یا تن گڈیاں ہیگیاں۔ تیری قسمت چنگی اے۔ با مولوی، اج کی ریٹ ویچ رہے ہیں؟ با مولوی؟ ایتھے وی شیل رکھوا، اک اوہ اتلا شیل تے۔ کی ریٹ اج ویچ رہے ہیں؟ کیہڑا تلانا؟ اوہ گلا تلانا؟ کی لاواں؟ توں بولنا یار۔ بول، کی لاواں؟ توں بول دے، آپے بول۔ بولے گا تے فیر تینوں دساں۔ توں بول دے، میں چل توں دس دے۔ 1100 روپے۔ ایہہ تھوڑے جیہے گلے دی گل ہو رہی، جیہڑا سکا اے 1600، 1700، ایہہ ریٹ اے۔ ایہہ ماشاءاللہ جی، ایہہ اے انار پھلی۔ میں تاں پھل دوسری واری ویہندا پیا، ناں ایندا بھل جاندا۔ ایہہ ہر سال شروع ہوندا، بڑی فائدے مند چیز اے۔ حاجی صاحب، ایندا کی کی فائدہ انار پھلی دا؟ ایہہ بھائی جان شوگر واسطے، معدے واسطے تے بلڈ واسطے۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک۔ خون پیدا کردی اے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ پہاڑی علاقے دی فصل اے، ایہہ بغیر بیجن توں آپے اگدی اے۔ حاجی صاحب، امب کدوں آ رہیا امب؟ امب انشاءاللہ تعالیٰ آ گیا؟ امب ویسے منڈی چ آ گیا اے۔ ایہہ آ وی 4-5 تریخ تک امب رونق لگ جائے۔ گڈی لتھ گئی اج؟ نہیں، اوہ کوئی چند پیٹیاں آئیاں۔ اچھا، چند پیٹیاں آئیاں۔ ہاں۔ انشاءاللہ پرسوں چوتھ۔ آڑو خرمانی تے، ٹھیک اے نا، ہن آڑو خرمانی تے آ گیا، کیونکہ آہستہ آہستہ جیہڑا نا بولیاں وی جیہڑا نا شروع ہو رہیاں نیں بولیاں، ٹھیک اے نا؟ دیکھو کہ محنت کس طریقے ہوندی اے، ٹھیک اے نا؟ تسی کہندے نیں کہ نہیں بس ایہہ تاں پیسہ انج کمایا جائے، بھائی محنت کرنی پیندی، اوہدی محنت ویکھو کس طریقے محنت کر رہے۔ اینوں ہار وی پوانا۔ ہاں جی، ہار وی پوانا، اتے پھل لانے نیں، ہیں۔ فیر اینوں دلہن بنا کے جا کے رکھنا اے۔ منڈے نوں وی ہار پانا اے، بنا رہے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ دیکھو جی، سارے سارے اپنا اپنا کم جیہڑا لگے ہوئے۔ اچھا لالا، ایس ٹائم کنے کنے کو دی پیٹی وک رہی؟ لے کے 500 تے۔ 700 توں لے کے 500 تے۔ ایہہ پرالی والا جی۔ ٹھیک ہو جی، ٹھیک ہو جی، ٹھیک ہو گیا۔ ویکھو اپنا اوہناں نے اک نا پورا پورا نظام بنایا اے، بندے ملے ہوئے نیں، 8-10 بندے مل کے نا اوہناں نے اک اپنی ٹولی بنائی ہوئی، ٹولی بنا کے اوہناں نے فیر ایہہ طریقہ کار بنایا کہ مصالحہ جیہڑے لوک لیندے نیں نا، اوہ کہندے نیں، "یار سانوں لا بنا کے دیو۔" فیر اوہ لا بنا کے دیندے۔ اوہناں اپنا پیسے لینے ہوندے 20 روپے، 30 روپے اک پیٹی دے، کیونکہ جنی محنت کرنی فیر اونا ہی اوہناں پیسے لینے ہوندے۔ چینی، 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 چینی۔ چودھری پارہ، چودھری پارہ۔ لمبا، لمبا۔ لمبا، لمبا۔ لمبا، لمبا۔ تسی ایہہ ویکھ لو جی، اگر کسے پاکستان دی کسے منڈی وچ ایہو جیہا نظارہ ہوئے، اوہ میرے نال کمنٹ کرے، میں اوہنوں جواب دیاں گا۔ ٹھیک اے نا، کہ کسے منڈی وچ وی ایہو جیہا، لاہور منڈی توں بغیر کدی نظارہ ایہو جیہا نہیں ویکھیا۔ ہاں، کسے چیز دی بولی اے۔ اک واری شیر نالے، ایہہ اصلی فارم بھائی جانے۔ کھواؤ جی، کھواؤ عوام نوں ذرا، کھواؤ ذرا، پتہ لگے۔ ایہہ لو جی سر، ایہہ جیہڑا کھائے گا اوہی لے جائے گا بھائی۔ نالے کھاؤ، نالے پتہ لگے۔ عوام دیکھو کس طریقے نال۔ ایہہ نال بڑا نہیں، اچھا، ایسا نہیں ملے گا، ایسا نہیں ملے گا۔ ناریل دا وی شوقین ہووے تے ناریل ویکھو، کمال دا ناریل۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ سر جی، کوئی سستا کم ہویا اے؟ کیونکہ ہن زیادہ آئٹماں آ گئیاں۔ جی، سستا کم تاں کوئی نہیں اے، ایہہ تے مہنگا ای ہوئے گا۔ ویسے پھلاں وچ کچھ سکون ہویا تھوڑا جیہا؟ آہ، کوئی پھل سارے آن دے نال ریٹ تے فرق پیا۔ کیونکہ جس طریقے ہن سبز منڈی تھوڑا جیہا مہنگی ہوئی، ہن گاہک نے ایدھر رجحان کر لیا، کیونکہ جیہڑے ریڑھے والے نیں اوہ سارے ایدھر نکل آئے، کیونکہ ہن پھل جیہڑا نا تھوڑا جیہا ڈاؤن ہویا۔ گرمی دے وچ ہر سودا ای آن ڈیا نا، ٹماٹر آن ڈیا، فروٹاں وچ خربوزہ، دوانا، جی، جی۔ ایہہ چیزاں آن ڈیاں نیں۔ اچھا سر جی، کنے کنے دا ناریل، سب توں وڈا جیہڑا ناریل اوہ؟ ناریل سب توں وڈا جی 550 دا، 400 دا۔ اوہ والا؟ نہیں، اوہ پچھے لگا۔ اوہ پیا اے۔ ایہہ ویکھو جی، ایہہ 550 دا اے۔ ایہہ ناریل 550 دا اے۔ ایہہ حاجی صاحب؟ 400 دا۔ 400 دا۔ ایہہ 300 روپے دا۔ 300 روپے دا، یعنی کہ تن ورائٹیاں لگیاں ہوئیاں، تنے ورائٹیاں لگیاں ہوئیاں۔ تے تنے ورائٹیاں تہانوں پتہ ناریل، نالے گرمی چ ایس تے جیہڑا نا کچا ناریل ضروری کھانا۔ ساڈی خراب ناریل دی واپسی اے۔ سن لو۔ کوئی ماڑا دانا نکلے، اوہدی واپسی۔ کتھے بیٹھے ہو، ذرا دس دیو۔ MCB bank, fruit market. اک اک دن the rate جیہڑا نا اسی تہانوں دے رہے، روزانہ دے دن، یعنی کہ کل منگل سی، اج بدھ اے، اسی اج بدھ the rate تہانوں دے رہے ہاں کہ بدھ the rate کی ریٹ ہیگا۔ ٹھیک اے نا؟ اج the rate کی چل رہیا؟ 1600، 1600، 1700، یعنی کہ مختلف ریٹ اے، جیہو جہی چیز اے نا، اوہو جیہا اج فالسے the rate اے۔ کالا شاہ ماشاءاللہ فالسہ وی اے۔ کیونکہ اج سندھ دا اے۔ اینوں تھلے نوں مار کے کہنا، آکھے گلا شاہ فالسہ آ عوام نوں کھوانا اے۔ ایہدا اینا ریٹ اے، ایس طرح کریا کر۔ ڈنگر وڈے ول کر کے ماریا کر، جیہڑا موٹی پھلی ہووے۔ 6000 روپے دا ڈنگر اے۔ یار، اسی تاں ساری چیز دکھا نہیں، اوہ دکھا رہے نا کہ جیہڑا گند اوہ دکھا رہے عوام نوں کہ ریٹ آہ ہیگا تے باہر اوہ دکان۔ ایہہ جیہڑا پیا گند اے؟ ہیں؟ ایہہ دکھا نا، آہ دکھا، آہ دکھا۔ میرے کہن دا مطلب وی ایہہ گند اے۔ ہیں؟ پسینہ گند نہیں اے۔ بس کئی وار لوک اپنی اپنی مرضی نال بول جاندے نیں۔